آیا ابھی بلا صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ماشاءاللہ نقیب صاحب نے اینڈ تے جتھوں ذکر چھڑیا اور میں اتھوں چھیڑن لگیا انہوں نے کیسے کہ سرکار آ گئے اور کوئی شک بھی نہیں کہ جتھے سرکار کا ذکر ہوئے سرکار موجود ہو جاندے ہیں. توجہ نال شیر سماعت فرما. اج آمد ہے اس سونے دی جڑا دو جگ نالوں سونا اودے ورگا نہ کوئی ہونا اے اودے ورگا نہ کوئی ہونا کیا گئی سرکار میں بسم اللہ کرا آ گئی سرکار میں بسم اللہ کرا آ گئی سرکار میں بسم اللہ کرا. جنہ جنہ نو یقین ہے کہ سرکار آ گئے نے دونوں ہاتھوں بلند کر کے کہن آ گئی سرکار میں بسم اللہ کرا آ گئی سرکار میں بسم اللہ کرا آ گئے سرکار میں بسم اللہ کرا آ گئے سرکار میں بسم اللہ کرا. نبیوں دے سردار میں بسم اللہ کرا نبیوں دے سردار میں بسم اللہ کرا نبیوں دے سردار میں بسم اللہ کرا. اور ڈاکٹر صاحب بہت خوبصورت شعر تاری نظر کر رہے ہیں کہ گود وچ لے کے رکھیا گود وچ لے کے حلیمہ آکھیا آجا میرے یار میں بسم اللہ کرا آجا میرے یار میں بسم اللہ کرا آ گئے سرکار میں بسم اللہ کرا کہ رات میرا آج دی عرش تیرا دیا کیا میرا دی رات. اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نو کی فرمایا کہ رات میرا آج دی عرش تیرا بھی آکھیا آجا میرے یار میں بسم اللہ کرا آجا میرے یار میں بسم اللہ کرا آ گئے سرکار میں بسم اللہ کرا. اور یہ شعر اگر سن کے کسی نے سبحان اللہ نہیں کیا یا انہوں سمجھ نہیں آئی
تے میں کہاں گو محفل دے وچ موجود ہی نہیں. اور شعر بہت خوبصورت کہ تیرا جب نور کعبے دے وچ آ گئے تیرا جب نور کعبے دے وچ آ گئے تیرا جب نور کعبے دے وچ آ گئے ولیاں دے سردار میں بسم اللہ کرا ولیاں دے سردار میں بسم اللہ کرا ولیاں دے سردار میں بسم اللہ کرا تیرا رجب ولیاں دے سردار میں بسم اللہ کرا ولیاں دے سردار میں بسم اللہ کرا ولیاں دے سردار میں بسم اللہ کرا کہ کل نبیاں کل نبیاں پیرے اماں زہرا دا بابا کل نبیاں پیرے اماں زہرا دا بابا کل نبیاں پیرے اماں زہرا دا بابا اللہ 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 دی تنویر اماں زہرا دا بابا. اور چاچو جی خاص الخاص تہاڈے نظر شیئر کر رہے ہیں جے مگیے حسنین دا صدیقہ جے منگیے حسنین دا صدقہ یا غوثِ ثقلین دا صدقہ جے منگیے حسنین دا صدقہ یا غوثِ ثقلین دا صدقہ بدل دیندا تقدیر اماں زہرا دا بابا بدل دیندا تقدیر اماں زہرا دا بابا بدل دیندا تقدیر اماں زہرا دا بابا کہ او دی مثال مثال نہ کوئی کہہ دے سبحان اللہ جنہاں دل سمجھ آئی کہہ دے سبحان اللہ او دی مثال مثال نہ کوئی او دی مثال مثال نہ لج پالنا کوئی او دجیا لج پالنا کوئی اپنی آپ نظیر اماں زہرا دا بابا اپنی آپ نظیر اماں زہرا دا بابا کل نبیاں دا پیرے اماں زہرا دا بابا اللہ دی تنویر اماں زہرا دا بابا
ماشاءاللہ کہہ دے سبحان اللہ اور ایک کلام بہت مشہور و معروف کلام لوری اماں حلیمہ سعدیہ انہاں دی جدوں نبی پاک سرکار نو اپنے گھر دے وچ لے کے اوندیاں نے تے کی کہندیاں نے آنکھیں حلیمہ لوری میں سنے دیا آنکھیں حلیمہ لوری میں سنے دیا تو سو جا سونا جدا میں جنیا تو سو جا سونا جھولا میں جلنی آیا کے حلیم میری میں سننی آخ حلیم میری میں سننی تو سو جا سونا جھولا میں جلنی تو سو جا سونا جھولا میں جلنی حلیمہ نبی پاک سرکار نو اپنے گھر دے وچ لیا کے کی کہندیاں نے انہاں دا دیوا کدی بلدا سی کدی نہیں بلدا سی لیکن سرکار دے نور دے نال انہاں دے گھر دے وچ ہر ٹائم نور چانن ہوندا سی اور کی کہندیاں نے نہیں تھی کدی دیوا ڈوڈن دی مینو نہیں فکر دیوا ڈوڈن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو تے کی کرنیاں ایدے مکھ تو زلفا جد چاہتنیاں ایدے مکھ تو زلفا جب چاہت نیا تو سو جا سونا جھولا میں جھولنی تو سو جا سونا جھولا میں جھولنی تو سو جا سونا جھولا میں جھولنی کے گھر وچ حلیمہ گھر وچ حلیمہ ٹردی ہے پھردی کہہ دے سبحان اللہ گھر وچ حلیمہ پھردی ہے ہسدی سکھیاں نوں کیوں پھردی ہے دسدی گھر وچ حلیمہ پھر دیے ہسدی سکھیاں پھر دیے دسدی کی دستی اے مینو ہسے دے اینو میں ہسدیا اے مینو ہسے میں ہسدیا تو سو جا سونا جھولا میں جھولنی تو سو جا سونا جھولا میں جھولنی تو سو جا سونا جھولا میں جھولنی کہہ دے سبحان اللہ اور میری حاضری دے آخری چار اشار دو کلاماں دے فرمائش بھائی محمد منجالا ذاکر دی طرفوں اور انہاں دے انشاءاللہ اختصار دے نال ٹائم نو مقصد کر دیا ہویا چار اشار دی حاضری اس تو بعد اجازت آئے
علی امام منصب منو غلام علی ہزار جان گرامی فدائے نام علی علی حق دائم یار علی میں کہنا علی حق دائم تاڈی زبان وچ لکھنا یا علی علی حق دائم یار علی نارا اے صبح شام یار علی پاک نبی دے دل دی دھڑکن پاک نبی دے دل دی دھڑکن رب سونے دا خاص ولی یا جدی یا جدی یا جدی یا جدی یا جدی یا جدی کعبے دے وچ اولا کیسا پتنا چٹ جانا کیسا کعبے دے وچ آنا کیسا بتاں ٹٹ جانا کیسا بتاں ٹٹ جانا کیسا اے پاک نبی دی جان یا نبی علی حق دائم یا نبی پاک نبی نے دل دی دھڑکن پاک نبی نے دل دی دھڑکن رب سونے دا خاص ولی یا جدی یا جدی یا جدی یا جدی نعرہ حیدری کہ سبحان اللہ اور وعدے دے مطابق آخری چار اشار چھڑ کے ایک اشار پڑھیا دو شیر دی حاضری اس تو بعد اجازت حسن دا بابا تو مولا میرا علم دی قسمی میں نوکر تیرا ہو حسن دا بابا تو مولا میرا علم دی قسمی میں نوکر تیرا میں ساری دنیا دے غماں تو کیوں ڈرا میں ساری دنیا دے غماں تو کیوں ڈرا آوے مشکل وی جدو تیرا نام نواں حسن دا بابا تو مولا میرا علم دی قسمی میں نوکر تیرا کہ تیرے در دے فیض ہزارا منگتے پاون یوٹ کتارا جنہوں نے اس گل کا یقین ہے کہہ دو سبحان اللہ مولا علی سرکار نے منگتیاں نو اٹھا دی قطار دیتی ہے اندے وچ کوئی شک نہیں تیرے در دے فیض ہزارا منگتے پاون یوٹ کتارا جناب فاطمہ تینوں واسطہ جناب فاطمہ تینوں واسطہ سامی کر دی تو سانوں نجاف دی تھا حسن دا بابا تو مولا میرا علم دی قسمے میں نوکر تیرا تیرا حسن دا بابا تو مولا
میرا علم دی قسمیں میں نوکر تیرا علی علی میرے دل زبان علی ہے مومنا دا علی علی ورد زبان علی ہے مومنا دا دین تے ایمان علی ہے اور بہت خوبصورت شیر بنجارا بھائی تھوڑی نظر کر رہے ہیں مرحبا کی مولا علی نال جوڑے مرحبا کی مولا علی نال جوڑے مرحبا کی مولا علی نال جوڑے علی اگے پیر رکھے سدا کی زورے سدا کی زورے نام جنا شیر یزدان علی ہے نام جنا شیر یزدان علی ہے نام جدا شیر یزدان علی ہے علی علی میرے دل زبان علی ہے مومنا دا دین تے ایمان